امی نو آگے کہنے لگی امی میں نے مارے سن امی آبے خضر دے بھی آئے نہیں پلا بھی آئے نہیں بریانیاں بھی آئیاں نہیں امی دی درہ کمرہ صاف کرے آجے سونے چاندی دے اونٹ بھی آئے ہیں ماں نالے روندی نالے کمرہ صاف کر دیئے نالے کہنے لگی وے پترا کیڑا کاروبار کر کے آئے ہیں انہیں سونے چاندی لے کے آئے ہیں ہاتھ جوڑ کے رو کے کہنے لگی اماں کیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں اور قرآن دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کو دے عرب دا ایک شاعر کری احمد رضا صاحب انہیں اپنی قوم نے ویکھا نا جب بت پرستی کر دیا تے انہیں جا کے ایک پہاڑ دی غار چ ڈیرے لا لے اتھے جا کے نہ تے اللہ دی توحید تے ایمان رکھ کے بیٹھ گیا کہ میری قوم بت پرستی کر دی او دے شاعراں دے او دے شاگرداں نے عرض کیتی حضور استاد جی جے تسی پہاڑ چ ڈیرے لگا لے تے سانو شاعری کون سکھاوے گا انہیں آکھیا کہ انج کریا کرو کہ تسی شعر لکھ کے نہ تے کاغذ دے ٹکڑے نو غار چ سٹ دیا کرو تے مودی اصلاح کر کے انہوں ٹھیک کر کے کاغذ بار سٹ دے مگا روز او دے شاگردہ شعر لکھ کے جانا جا کے غار چ سٹنے انہیں ترتیب درست کر دینی الفاظ درست کر دینی اصلاح کر کے انہیں شعر دے کاغذ نو بار سٹنا تے شاگردہ نو انج شاعری سکھا رہا جدو قرآن آیا نا تے سورۃ الکوثر نازل ہوئی اللہ نے فرما انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر تین آیتہ آئیاں ایک کعبے دی دیوار دینا جدو چسپا کیتی اگیاں تے او دا ایک شاگرد آیا انہیں جلدی جلدی کاغذ دے لکھیا انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر تے کاغذ نو لپیٹ کے تے چلا گیا پہاڑ دی غار دے کنارے تے اندر انہیں کاغذ سٹیا تے استاد نو آواز دی کے کہنے لگا استاد جی اے میں تین مصرے لکھے نے ذرا چوتھا لے کے بھیجیا جے اما تین مصرے لکھے نے اے دی تصحیح کر گیا ہوتے نالے چوتھا مصرہ پوری ربائی بنا کے بھیجو او دے استاد نے جرہ میں لکھا گا تھا ٹکڑا بیکھیا او دے اتھے لکھے سینا آدینا کل کاسر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر انہیں او دی تصحیح کر کے کاغذ دا ٹکڑا بار سٹیا او دے شاگرد نے کھول کے بیکھیا اوپر لکھے سی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ مَا هَذَا قَوْلُ الْبَشَرِ او دیتے انہیں چوتھی گا لکھے انہیں آکھا ما هذا قول البشر اے بندے دا کلام ہے ہی نہیں اے بندے دا کلام ہے ہی نہیں انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر ما هذا قول البشر ابو جال تے ابو لہب اخنس بن شریک ورگے روگ محمد دی دیوار نہ کان لا کے نا تے میرے نبی تو قرآن سن دے ایک دیوار نال ایک دوسری نال ایک تیسری نال چوتھی نال قرآن پہ سن دا ایک دوجہ تے نظر پہ گئی تے پوچھا دینے کی پہ کرنا ہے تھے کہنے لگا کچھ نہیں دوجہ نے تیجے نے پوچھا تیسرے چوتھی نے پوچھا انہیں آکھا سچی گلتے بھی اسی سارے محمد کو قرآن سنن آئے کہہ لگے خبردار کل کوئی نہ آوے نہیں جی کل نہیں آنا اگلا دن ہویا تھے ایک ایک دیوار نہ پھر ایک ایک کافر لاکے میرے نبی تو قرآن پہ سنے پھر ایک دوسرے تے نظر پہ آگئی تھے کہہ لگے کل نہیں ہونا اگلی رات آئی تھے پھر سارے محمد دی دیوار نہ لگ کے قرآن پہ سن دے میں نے سچی دسو میں کاری احمد رضا کاری مجاہد صاحب قرآن پڑھن تو انہوں لطف ہوندہ ہے تے جدو کملی والا پڑھے بھائی جدو قرآن والا آپ پڑھدا ہوئے گا اس ویلے کی عالم ہوندہ ہوئے گا تو فیل بن عمر دوسی توس قبیلے دا سردار بہت بڑا شاعر سی ابو جال دا بچپن دا یار تجارت کرنے واسطے مکے آیا تو انہیں خط لکھے ابو جالو کہ میں مکے آ رہا اب مکے دے بار ابو جالو نے ملیا تو فیل بن عمر دوسی دے کنہ وچ روئی ڈال کے کہہ لگا جنہیں تین مکے روے نا اپنے کنہ چو روئی نہ نکالی تو فیل نے پوچھا وجہ کہہ لگا ساڑھے مدینے ایک محمد نام دا نبی آیا ایڈا مٹھا بول دا گلہ گلہ چی پتھرہ تو کلمے پڑھا لیں دے جے تو او دے آواز سن لینا تے سن لیا دا کلام تے چودر جاندی رہنی یاد رکھی کہ او ساریاں چودرہ چھڑ کے نا قبیلے دیاں سرداریاں چھڑ کے تے لوگوں دیاں غلامیاں کر دیں
دین تے مذہب چھڑنا پہ جانا ہی تے ماپے چھڑنے پہ جانے بیوی چھٹ جانی اولاد چھٹ جانی وطن چھٹ جانا محمد دی قدرے کرنا چا آواز نہ پہ جو تو پھیل ڈر گیا جنہیں دن مکھے ریا کرنا چا روئی نہ نکالی ایک دن انہوں یاد نہ ریا کرنا چا روئی رکھنا سیرت دی کتابہ چاہتا ہے وہ کعبے دی کلی چپیا گزرے تے اتھے کعبے چ کھلو کے میرے نبی نالے نماز پڑھ رہے تے نالے قرآن پڑھ رہے یہ اچھا بولو سبحان اللہ تے میں پڑھا قرآن دیو آئے سنی ماں دا پتر اچھا بولے سبحان اللہ نوجوانوں کیسا منظر ہو بے گا کملی والے کھڑے ہونگے قریامت رضا جی ہیں جو میں کہہ لوں کھڑے نے رسول اللہ سامنے بیت اللہ پردے کلام اللہ سندہ آپ اللہ کونے دیوالی نماز جو قرآن پڑھ رہی نالے پہ پردن یاسین والقرآن الحکیم إنك لمن المرسلين على صراط مستقيم تو فعل بنا مردوسی پہ گزر دائی او دے کنا جڑے ویلے میرے نبی دے قرآن پڑھن دی آواز آئی او دے اندر دی دنیا بدل گئی دل دی اندر حل چل مچ گئی نبی دا عشق آ گیا اکھل دی آواز دوڑ جاؤ تو فعل نے دوڑ لگا دیتی تے اوہی آواز نوجوان دوڑ دا لگا جا رہا ادھروں عشق دی آواز آئی کنا کو دوڑے گا نیا جمع دوڑنا نہیں دینداؤ چل ایک باری واپس جاؤ او مٹھی جی آواز دے کلام سنا دے تو پھیل بھی نہ مردوسی واپس آیا نوجوان ادھر میرے نبی قرآن پڑھ کے اپنے حجرے سے جا رہے تو پھیل پیچھے پیچھے پہ جا دے جدو نبی کریم حجرے سے جاؤن لگے او دی چیخ نکل گئی کہن لگا سونے نالے میں نادا تیر مارے آئی نالے مڑ کے بیخ بئی نہیں میرے نبی نے فرمایا حجرے سے آجا تو پھیل سامنے بیٹھاؤ کہن لگا درائے اپنا کلام سنایا آج نبی کریم نے قرآن دیا تلاوتاں کی دیا تو پھیل کہن لگا سنیا کلمہ پڑھاؤ کلمہ پڑھ کے کہن لگا میں اپنے قبیلے چلے آؤں انہوں نے پتہ لگنا میں مذہب بدل کے آیا ہوں انہوں نے پوچھنا نوے مذہب دی نشانی کی ہے سنیا میں نے کو نشانی دے شاجیوں دے چہرے تے میرے نبی نے ہاتھ پھیرے آئے تو پھیدے متھے جو نور دی لاٹ نکلی میرے آقا نے فرمایا تو پھیل بہتیاں نشانیاں کی کرنیاں نے جدروں لگ دا جامے گا لوکی آکھن گئے محمد دی نشانی پہ آیا ہوں سبحان اللہ تو فعل لوگ کہندے سن ذن نور نور والا اور جنہوں میرا نبی ہاتھ لا دے او نور والا او قرآن دی ایک آیت سنی دل دی دنیا بدل گئی ہن میں تھوڑے جی اے جڑے حفاظ بیٹھے نا ایک علماء بیٹھے میں تھوڑا جنا انہاں نو خراج تحسین پیش کر لواں محمود غزنوی بادشاہ انہیں کدن خیال آیا کہ میرا ابو کون ہے سبکتگین میرا باپ ہے مگر میرا باپ کون ہے کہ اندر میرے 3 سوال سن ایک میرا باپ کون ہے دوسرا سوال میرے ذہن چیسی قیامت آنی ہے کہ نہیں تیسرا سوال اسی کہ میں سنیا کہ العلماء ورثۃ الانبیاء علماء نبیاں دے وارث ہوندے نے تے آ جڑے عالم تے حافظ نے ان نبیاں دے وارث ہوندے نے کہ نہیں سلطان محمود غزنوی بادشاہ کہندا میرے ذہن چ بڑا عرصہ سوال رہی کہندا ایک دن میں لشکر دے وچ جا رہا تے رات ہو گئی گاؤں چ گزرے تے لال ٹہنا جلا کے نا تے دا لشکر ٹر گیا تے اچانک کہندا میں ویکھیا کہ ککھاں دی کلی تے ایک چھوٹا جہا بچہ اس کلی چ نکلدا قرآن او دے ہاتھ وچ تے سامنے ہندو دی دکان ہے او ہندی دی دکان تے جا کے نا تے دیوے دی لوچ قرآن دی آیت پڑھ کے آوندا ہے او بچہ نال رٹا ماردا پھر جاندا ہے جا کے ہندو دی بنیے دی دکان تے جا کے دیوے دی لوچ قرآن دی آیت پڑھدا ہے پھر آ کے گھر رٹا ماردا ہے محمود غزنوی ویکھ کے بچے نو بلا کے پوچھا تو کون ہے کہنے لگا جی میں قرآن پاک حفظ کرنا
تے معبود کہنے لگا کہ اے ہندو دی دکان تے بار بار کیوں جا رہا تے کیوں آ رہا؟ کہندا قاری صاحب نو صبح سبق سنانا نا تے میرے گھر تیل وچ دیوے وچ تیل کوئی نہیں نا تے او ہندو دی دکان تے جانا تے دیوے دی لوچ آیت پڑھ کے تے گھر آ کے رٹا مار کے یاد کرنا، پھر جانا اگلی آیت پڑھ کے آ کے رٹا مارنا تے میں سبق یاد کر رہا، میں سبق یاد کر رہا۔ محمود غزنوی نے اپنے ایک فوجی نو بلا کے آکھیا کہ بچے نو سونے دی لال ٹین دے دے۔ کیڑی ہن نہیں تساں بولنا ہونا، گل آ گئی نا مدرسیاں تے حافظاں دی۔ تساں تے 8 دن بعد مسیح تے جانا ہوندا، جمعے والے دن جھولی چ 10 روپے پانے ہونا مسیح دی تے 20 واری سوچ دیو، ہے نا؟ پر نہیں آ میں تینوں دساں جڑا حافظ قرآن تے انہاں مدرسیاں دی تے انہاں قرآن تے علماء دی خدمت کرے، رب انہوں درجے کیسے عطا کر دے، خالی نہ جائے اس محفل چ کچھ لے کے جائے۔ جدو گھر جا کے چار پائی تے لیٹو تے سینے چ چھاتی مارو، ویکھو پلا محمد عشق دا چراغ پہ جلدا کہ محمود غزنوی نے حکم دیتا اپنے فوجینوں کے بچے نو سونے دی لال ٹین دے دے۔ بچہ جدو لے کے گھر آیا تے محمود کے اندر رات نو میں لیٹے، ادھی رات ڈھلی تے کملی والے خواب چاہ گئے۔ اللہ سارے دے نصیبہ کرے۔ نبی پاک نے فرمایا اس سبکتگین دیا پترا مت آؤنی کہ نہیں تے علماء نبیان دے وارث ہوندے نے کہ نہیں؟ میرے نبی ایک کو جملے چھ تین نہیں جواب دیتے، فرمایا اس سبکتگین دیا پترا، پتہ لگیا پتر سبکتگین دا ہے، فرمایا قیامت آؤنی کہ نہیں؟ جواب کی دیتا، فرمایا سبکتگین دیا پترا میں قیامت نو تیری انج لاج رکھنی ہے۔ دوسرا جواب، تیسرا سوال سی کہ علماء نبی دے وارث ہوندے نے کہ نہیں؟ تے نبی پاک نے فرمایا سبکتگین دیا پترا میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے جی میں تو میرے وارث دی لاج رکھی ہے۔ کوئی جملے چ میرے نبی تینہ سوالاں دے جواب عطا کر دیتے۔ جڑے حافظ تے جڑے علماء بیٹھے اے اصل وچ محمد دے وارث ہوندے نے، اے میرے نبی دے وارث بیٹھے، میرے نبی دے علم دے وارث۔ بیکن ہاؤس وچ پتر پڑے تے کرولا گڈی چ بیٹھ کے جاوے او ناد کرے، یار کسے بلوم فیلڈ ہال اچھ پڑے تے لینڈ کروزر اچھ بیٹھ کے جاوے تے ناز کرے میں چودری دا پتر ہاں تے میں لینڈ کروزر اچھ بیٹھ کے سکول جا رہا ہاں۔ ہو سکتا کسے مدرسے پڑھنے والے بچے نو خیال آوے میں بھی کسے چودری دا پتر ہوندہ تے میں بھی لینڈ کروزر اچھ بیٹھ کے مدرسے ہوندہ، پر بچے فکر نہ کریا جب رب کعبہ دی قسم چودری دا پتر تے لینڈ کروزر تے بیٹھ کے سکول جاندہ نا، میرے نبی نے فرمایا جدو قرآن پڑھنے والا مدرسے جاندہ فرشتے دے پیران تھلے پر بچھا کے ٹر دے، وہ فرشتیاں دے پران تے بیٹھ کے جاندہ۔ آج لوگ بڑے اے دعویٰ کر دے کہ یار مولویاں نو پیسے تے نہیں نہ دینے چاہیے، انہیں پیسے مولوی فلا لیندہ ہے۔ ہو سکتا ہے اتنے بڑے اجتماع کسی دے ذہن چ خیال آوے کہ میں پتر نو حافظ بنا دیتا، مولوی بنا دیتا، اے جمعہ راتاں دیا روٹیاں کھاوے گا بھوکا ہی مر جائے گا۔ انہوں ایمانداری نہ دسو اتنے بڑے اجتماع پڑھے لکھے لوگ بیٹھے ہو، دنیا دے چودری دا کمی ہوئے تے چودری اپنی لاج واسطے اپنے کمی نو بھوکا نہیں رہن دیندہ تے کملی والا اپنے کمیاں نو بھوکا رہن دیندہ ہوئے گا۔ وہ کام کرے ہو نبی دا، نبی دے دین دا کمی ہوئے کملی والے دا تے کملی والے بھوکا رہن دین گے۔ آج لوگ کہندے نے کہ میں پتر نو عالی بنا دیتا، مولوی تے حافظ بن گیا تے ہورے بھوکا ہی نہ رہ جائے۔ میں اپنی اکثر اتھیا کہ مثال دیتا کرنا، لوگ گلا بڑا کر دینے آسی سا پیسے بڑے لین دینے، میں کیوں نہ لواں؟ میں اکثر کیا کرنا مولوی ہونا ہی امیر چاہیے۔ پتہ کیوں؟ چودری دی کوٹھی وے کہ مولوی نو خیال نہ آوے کدے میں بھی چودری ہوں دا، اے مولوی دی کوٹھی وے کہ چودری نو خیال آوے کدے میں بھی مولوی ہوں دا۔
ہن توجہ ہے میرے وال مولویاں دی گل آئی ہے بولیا جی سبحان اللہ مولوی تے نواں سوٹ پا لینا تے موٹر سائیکل لے لے تے بیلی پتہ کی کہندے نے مولوی پھٹ گیا نواں موٹر سائیکل لے لیا ساڈے پنڈ آیا نا مولوی دی تون نہیں پھر دی یقین کرو پر مولوی ہونا ہی امیر چاہیے امام مالی کو سوٹ پہندے سن جڑا وقت دے بادشاہ نو نصیب نہیں سی ہوندا غوث پاک نے چور نو کتب تے بنایا پر اے نہیں تسا کدے سوچو جڑا چور غوث پاک دے بوئے آیا سی وہ فقیر دے بوئے لین کی آیا سی کیونکہ وہ غوث پاک دی پگڑی چوران آیا سی غوث پاک جڑی پگڑی پہندے سن وہ 70,000 درم دی ہوندی سی کنی تو آڈے کول پیر جماعت علی شاہ چورا شریف دے خلیفہ فخر السادات امام الاولیاء حضرت محدث علی پوری حضرت پیر سید جماعت علی شاہ صاحب جتی بڑی مہنگی تلے والی پاندے سن کسی کہ دن میں نہ ماریا ویکو شاہ جی جتی بڑی مہنگی پاندے نے ہیں فقیر تے ولی تے جتیاں ایڈیاں مہنگیاں پاندے نے آپ نے فرمایا میں فقیر بھی ہاں تے میں مولوی بھی ہاں فرمایا جیڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے والے ویکھن دی ضرورت ہی نہ کرے جیڑا ویکھے مولوی دی جتی والی چہرے بل بیکھن دی ضرورت نہ کرے اپنی اولادہ نو مولوی بناؤ تے اپنی اولادہ نو قرآن پڑھاؤ جاؤ جا کے داتا پیا دی قبر تے بیکھ لو 1000 سال گزر گیا داتا پیا نو دنیا تو پردہ کیتے ہیں پر ادھی رات میں بھی ٹور جو رات دے 2 بجے 2:30 بجے بھی جاؤ تے داتا دی قبر تے قرآن پڑھیا جاندہ دا پتہ کیوں قرآن بڑا وفادار ہے جیڑا دنیا دے اتے قرآن پڑھ دا نا دی قبر دے اتے بھی قرآن ہی پڑھیا جاندہ ہے جے قرآن پڑھو گے تے قبران تے قرآن پڑھیا جاوے گا اپنی اولادہ نو قرآن پڑھا کے جائے اولاد قرآن پڑھے بغداد دا شہر تے بچہ یتیم ہو گیا کاری صاحب بغداد دی نگری تے بچہ ایک یتیم ہو گیا ماں نو خیال آیا ہر ماں دی طرح بچہ یتیم ہو گیا تے میں نو کو کام سکھاواں کدھر بھکا نہ رہ جائے پکا یتیم ہو گیا نا کو کام سکھاواں کما کے لے آوے امام ابن کثیر رحمت اللہ علیہ نے البدایہ بن نہایہ چ لکھا کہ ماں لے کے نا دھوبی دی دکان تے ٹر گئی تے کہن لگی میرے پتر نو کپڑیاں دی جاچ سکھاؤ پہلے دن ماں نے بچے نو دھوبی دی دکان دا رستہ دکھا دیتا شاہ جی بچہ پہلے دن جا رہے ہیں نا دھوبی دی دکان تے راج ایک مدرسہ آ گیا بچے نے انج کر کے نا چھوٹا جا بچہ یتیم تھی انہیں اندر نگاہ دوڑا کے بیکھا ایک کلاس ہے جو بچے قرآن پہ پڑھ دینے اور نال کلاس لگی اتھے تجوید پڑھی جا رہی نال کلاس لگی اتھے فلسفہ پڑھایا جا رہا ادھر کلاس ہے منطق پڑھائی جا رہی ادھر انہیں بیکھا کدھر صرف کدھر نحو کدھر حدیث پاک پڑھائی جا رہی انہیں بیکھا انہیں بچے تے مختلف کلاساں تے مختلف کتابہ تے سبق پڑھے جا رہے کو قرآن حفظ کرے کو تجوید پہ پڑھے تے مدرسہ پتہ کی دے امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مدرسہ ہے اتھے سبحان اللہ کیا نہیں بان دی ساجے یار اچھا ہی نہیں بولے سبحان اللہ بارش با سامان والی ہے بارش تو پہلے انشاءاللہ میں گل ختم کر دینی ہے اللہ کرے اوہ بس بھی ٹھہر جا ہون گل تے پوری ہو لندے بھائی زندہ باد گرامی قدر حضرات بچہ نہ چپ کر کے مدرسے دے اندر داخل ہو گیا جتھے بچے قرآن پہ حفظ کر دے سن بتا اتھے جا کے بچہ بیٹھ گیا شام تک بچہ قرآن پڑھتا رہا گھر آیا نا تے اگلے دن ماں نے کام تے بھیجا بچہ پھر مدرسے تیسرے دن بھیجا بچہ پھر مدرسے تیسرے دن دھوبی نے ماں نو پیغام بھیجا کہ تیرا بچہ مدرسے نہیں آ رہا ماں نو فکر لگی کہ بچہ یتیم ہے اس سارا دن کدھر آوارہ گردی نہ کردا ہوئے ماں روندی ڈھونڈ دی آئی نہ جدو تے مدرسے دے دروازے دے اندر بیکھا تے بچہ قرآن پڑھے ماں نے آکے تھپڑ ماریا موٹے کہنے لگی تینوں نہیں پتا تو یتیم ہو گیا جا کے کام سکھے تھے مولوی بنن لگا بکھا مرے گا ماں گھسیٹ کے لگے گھر آگئی تے مارے تھپڑ ماں کہنے لگی آج تو بعد مدرسے نہیں جانا قرآن پڑھن سیدھا کام تے جانا اگلے دن بچہ جدو گلی چو گزریا قرآن پڑھن دی آواز آئی تے بچہ پھر مدرسے دھوبی نے پیغام بھیجا بچہ آج بھی قامتے نہیں آیا ماں ڈھونڈ دی آئی تے ویکھا بچہ قرآن پڑھے ماں نے تھپڑ ماریا کلاس ہے امام ابو حنیفہ بیٹھے فرمان لگے بی بی ادھر آ مائی کہنے لگی بے مولوی میرے بچے نو کم سکھن دے یتیم ہے مولوی بناوا لگائیں جمعراتیاں روٹیاں کھایا کرے گا چودھریاں دی غلامی کرے گا ماں کہنے لگی میرے پتر نو کمائی کرن دے
امام ابو حنیفہ کہنے لگے بی بی فکر نہ کر کدے ویلا آنا ہے تیرا اب بچہ ہوئے گا تے بادشاہ دا تخت ہوئے گا تے تیرا بچہ بادشاہ دے تخت تے بے کے پستے دا ملک شیک تے فلودہ کھایا کرے گا اگلے دن میں فلودے دی گل کی تھی تے قبیلی کہنے ہیں فلودہ ادو کدو ہوندا سی کیونکہ انہوں نے صرف لاہور دا فلودہ ویکھے نا کھو دا کہ ڈڈو سی نا کھو چ پیدا ہویا سی کھو وچ ایک دن سیلاب آیا تے سیلاب دا پانی کھو چ چلا گیا جدو پانی دے ذریعے کھو دا ڈڈو باہر نکلیا تے رڑدا سمندر چ چلا گیا اوتھے بھی ایک ڈڈو وہ سمندر چی پیدا ہویا تے سمندر چی پلیا اے کھو والا ڈڈو انہوں جا کے کہندا ہے اے سمندر کڈا کوندا ہے انہوں نے کہا بہت بڑا ہوندا ہے کہندا ہے ایڈا کوندا ہے انہوں نے کہا نہیں سمندر بہت بڑا ہوندا ہے کہندا ایڈا کوندا ہے کہندا نہیں بہت بڑا ہوندا ہے کہندا ایڈا کوندا ہوئے گا کہندا نہیں سمندر بہت بڑا ہوندا ہے کہندا کھو جڈا تے نہیں نہ ہوندا کچھ لوگ ہوندے نے کھو دے ڈڈو انہاں دی ساری دنیا کھو تو شروع ہو کے کھو تے مک جاندی ہے وہ پھر پوچھدے نے فلودہ ادو کدو ہوندا سی کیونکہ انہاں نے کوئی کھادا ہے نا بس حالانکہ ابن ماجہ دی روایت میں پیش کی تھی بڑی حدیثہ میں پیش کر دی تھی الحمدللہ فلودے ہوتے کہ جبریل نے نبی پاک نے کہا سی کملی والا کدے ویلا آوے گا تواڈی امت فلودہ کھایا کرے گی حضور نے فرماؤ کی ہوندا عرض کی تھی یا رسول اللہ شہد وچ بنایا جاتا ہے ادو شہد مختلف روایتاں نے اگر میں اس پینڈے پہ آگیا تے گل بڑی لمبی ہو جانی میں مڑ واپس آواں امام ابو حنیفہ نے فرمایا بی بی کدے ویلا آوے گا تیرا پتر بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک تے فلودہ کھایا کرے گا ماں نے بچے وال ویکھیا بچہ کہنے لگا امی میں کام تے نہیں جانا ماں تھپڑ مار کے بٹھا کے کہنے لگی جا بن مولوی تے بھکا مر ماں چھڑ کے ناراض ہو کے چلی گئی بچہ قرآن پڑھدا رہا قرآن مجید اوتھے حفظ کیتا درس نظامی کیتا 8 سال قرآن پاک کی حفظ کر کے دستار فضیلت لئی تے جدو دستار بندی ہوئی نا جویں جو بچیاں دی ہوئی وہ امام ابو حنیفہ دے مدرسے ایک دن وچ ہزاراں بچیاں دی دستار بندی ہوئی وہ بچہ کون ہے جنہوں دنیا آج فقہ دا امام حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ پکار دیئے فقہ دا عظیم امام حضرت امام ابو یوسف بنے آپ پڑھ کے جدو نکلے دستار بندی ہوئی نا تے بغداد دی گلیاں چے نکلے تے گھر آئے آپ جدو گلی بچ آئے نا تے بڑے خوش کے آج میں عالم دین بن کے آیا تے میری ماں بڑی راضی ہوگے گی آپ آئے نا تے آپ دی گلی چکو یہودی رہندا سی یہودی نا مکان پہ بناوے تے دیوار گلی دے ویچ پہ بناوے کئیاں دی عادت ہوندی ہے نا قبضہ گروپ دی آپ یہودی نو کہنے لگے تینو شرم نہیں آندی گلی وچ دیوار بنا رہے ہیں گلی چھوٹی تے اپنا گھر بڑا کر رہے ہیں کہنے لگا چل تیرے گزرن واسطے بڑی جگہ جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آون گے نا تے اونا کلو نہ گزریا گیا تے میں اپنی دیوار اٹھا لواں گا انہیں میں نہ ماریا حضرت امام ابو یوسف چپ کر کے گھر گئے جا کے امی نو کہنے لگے امی آج میری دستار بندی ہوئی میں عالم دین بن گیا ماں بولی نا اسے نہ لی عرض کیتی امی جی بھوک لگی روٹی ماں نے سکی روٹی دا ٹکر رکھا کھان لگے تے عرض کیتی امی کو تازہ روٹی نہیں ملنی ماں بڑے غصے نہ کہنے لگی ادو آکھیا سی کام سیکھ لے آکھیا سی کام سیکھ لے آج میں غریب نہیں تے بیوہ کتھو تینو لیا کے تے پلاؤ تے زردے کھلاواں آئی سکی روٹی ہے کھا جدو ہن مولوی بن گیا کما کے لے آمیں گا نا پھر میں تینو حلوے بھی کھواواں گی زردے تے پلاؤ تے بریانی کھلاواں گی ماں بھی میں نہ ماریا اٹھ کے نہ تے بڑے رنجیدہ ہو کے تے باہر نکلے تے گلیاں پہ پھر دے بغداد دی گلیاں ایک فوجی ملیا تے انہوں پوچھ دینے آج گلیاں بڑیاں سوجیاں نے کوئی نظری نہیں آ رہا فوجی کہنے لگا تینوں نہیں پتا آج بادشاہ دے محل چ کتنا بڑا واقعہ ہو گیا پوچھا کی کہنے لگا بادشاہ ہارون رشید اپنی بیگم زبیدہ نو طلاق دے بیٹھا ہے تے مسئلہ حل کرنا ہے سارے لوگ تے سارے علماء بادشاہ ہارون رشید محل گئے نے امام ابو یوسف بھی ٹر گئے جا کے او علماء چ بیٹھ گئے مولوی ہماری بولیا کرو سبحان اللہ امام ابو یوسف آکے نا تے علماء چ بیٹھ کے بحث ہو رہی اٹھ کے کھڑے ہو گئے فرمایا مسئلہ دسو میں حل کروں گا اور جڑے چٹیاں داڑیاں والے بابے علماء تے انہاں کہ باجا منڈیا ایتھے بڑے بڑے بزرگاں کول مسئلہ حل نہیں ہو رہا اج اجے تو دستارے بندی کروا کے تے مولوی بن کے تے نو اج بہ جا آپ فرمان لگے نا علم کسے دے باپ دی وراثت نہیں ہیں او یاد جے او نکا جا ہد پرندہ بولے تھی حضرت سلیمان دے دربارے چھے تے آپ فرمان لگے تسی سلیمان نالو بڑے نہیں تے میں ہد نالو چھوٹا نہیں
یہ ہد سلیمان دے دربار چ بول سکدا تے ماں نہیں بول سکدا بادشاہ ہارون رشید نو گل پسند آئی انہیں آکھیا بچیا تو بول آپ نے فرمایا مسئلہ دسو ہارون رشید کہنے لگا میں تے میری بیگم زبیدہ بیٹھے ساتھ تے پیار دیاں گلاں ہو رہی ہیں تے اچانک میں آکھیا بی بی تو کتنی خوش نصیب ہے کہ تیری جنتی شوہر دے نال شادی ہوئی ہے بی بی اگو بی بی سی پھر میں نہ مار کے کہنے لگی بہ جا تو جنتی پتہ ہے مینوں جڈا کہ تو جنتی ہے بادشاہ نو غصہ آ گیا انہیں آکھا جے میں جنتی نہیں تے تینوں طلاق ہے تو جا کے کوئی جنتی کر لے بادشاہ جو غصہ ٹھنڈا ہویا تے علماء نو بلا کے پوچھا کہ طلاق تے نہیں ہوگی انہاں کہا طلاق تے ہو گئی یا تے ثابت کرو کہ بادشاہ جنتی ہے کیونکہ بادشاہ دے لبا جو نکلا سی جے میں دودخیاں جنتی نہیں تے پھر طلاق ہے تے ثابت قرآن چو کرنا ہے ثابت قرآن جو کرنا ہے کہ بادشاہ جنتی ہے کہ دودخی ہے جے جنتی ہے تے طلاق نہیں ہوئی جے دودخی ہے تے طلاق ہو گئی حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ فرمان لگے بادشاہ جواب تے قرآن چو دیواں گا پر میں پہلے ایک سوال کرنا چاہنا بادشاہ کہنے لگا کر امام ابو یوسف نے فرمایا تو تخت تے بیٹھنا روز فیصلے کرنا کدے تیری بارگاہ چ امیر تے غریب وزیر تے غریب آیا ہوئے فیصلہ کرن دی لوڑ پئی ہوئے تے فیصلہ کرنا ہوئے غریب دے حق وچ پر تیرا دل کہندا ہوئے امیر دے حق وچ فیصلہ کر دیواں کیونکہ وزیر ہے پر تو رب دے خوف دی تے رب دے ڈر دی وجہ تو غریب دے حق وچ فیصلہ کیتا ہوئے بادشاہ کہنے لگا میں بڑے فیصلے اللہ دے خوف دی وجہ تو غریبہ دے حق وچ کیتے نے امام ابو یوسف فرمان لگے پھر تو جنتی ہیں تے طلاق نہیں ہوئی علماء کہنے لگے ایویں مسئلہ نہیں ہونا گل قرآن چو ہونی ہے امام ابو یوسف نے فرمایا میں آپ فرمان لگے میں مسئلہ قرآن چو دسیا ہے پڑھا قرآن دی پھر آیت جیڑی امام ابو یوسف نے پڑھی سی سارے سنی بولو سبحان اللہ آپ نے فرمایا اللہ فرمایا والی من خوف مقام ربہ جنتان اللہ فرمایا بندیا نماز پڑھ جنت دیواں گا روزہ رکھ جنت دیواں گا حج تے زکات ادا کر جنت دیواں گا میرے کولوں ڈر جا میں دو جنتاں دیواں آپ نے فرمایا بادشاہ تو خوف کھا گیا دو جنتاں اللہ فرماندا تیریاں تو دودخی نہیں لو بھائی ڈھول بج گئے بادشاہ نے آکھے شادیاں نے بچاؤ مسئلہ حل ہو گیا طلاق نہیں ہوئی بادشاہ جنتی ثابت ہو گیا علماء بھی راضی ہو گئے بادشاہ نے اعلان کر دیتا سارے بغدادی اج دعوت کرو بریانی تے زردے تے پلاؤ پکاؤ سارے بغدادی دعوت کر دیتی جائے علماء نو تحفے تحائف دے کے پیش کر کے امام ابو یوسف دا ہاتھ پھڑیا تے بادشاہ اپنے محل لے گیا ہارون رشید بادشاہ نے جا کے امام ابو یوسف نے اپنے نال تخت بٹھایا اچانک گلاس سے ایک مشروب آیا امام ابو یوسف نے پیتا تے لطف بڑھا ہے فرمان لگے بادشاہ اما پہلی بار زندگی چ پیتا کی اتنا لذیذ بادشاہ کہنے لگا پستے دا ملک شیک تے فلودہ ہے احسانو بادشاہاں نو بھی کدے کدے نصیب ہوندا ہے امام ابو یوسف رون لگ پے ہارون رشید پوچھدا روئے کیوں آپ نے فرمایا واہ ابو حنیفہ تیری عظمت تو صدقے جاواں انہیں سالاں بعد جڑا واقعہ ہونا سی تو انہیں سال پہلے ہی ویکھ لیا سی تیرے علم دی اکھ نے ویکھ لیا امام ابو یوسف جدو ٹورن لگے تے بادشاہ نے اکھ حکم دیتا کہ چاندی تے سونے دے اونٹ لد کے نال بھیجو سونے تے چاندی دے اونٹ تے زردے تے بریانی دیاں دیگا نال لٹا کے جدو امام ابو یوسف نو ہارون رشید ٹوریا نا آپ ٹور دے جدو آئے نا گلی بیچے یہودی ہے جا دیوار پہ بناوے او دی دیوار نو ٹھوکر مار کے کندنے چوک دیوار او بیخ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں یہودی نے دیوار چکی اونٹ تے چاندی تے سونے دے لگاتار کتار در کتار آ رہے گھر آئے نا امی نو آگے کہنے لگی امی میں نے مارے امی اب ایک زردے بھی آئے نہیں پلا بھی آئے نہیں بریانیاں بھی آئیاں نہیں امی دی ذرا کمرہ صاف کرے آ جائے سونے چاندی دے اونٹ بھی آئے نہیں ماں نالے روندی نالے کمرہ صاف کر دیئے نالے کہنے لگی وے پترا کیڑا کاروبار کر کے آیا ہے انہیں سونے چاندی لے کے آیا ہے ہاتھ جوڑ کے رو کے کہنے لگی اماں کیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہے وہ قرآن دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کو دے
قرآن دیا جاتے میں ایک آیت پڑھیے تے رب نہ دیتا ہے یہ پورا قرآن پڑھا تے رب کنا عطا کرے گا اپنی اولادوں عالم دین تے حافظ قرآن بناؤ عالم تے حافظ کدے پکھا نہیں مردا تے نہ وہ بے دین نہ ہوندا ہے